محترم معزز سامعین جملہ سعادت مومنین دعا ہے بانیان دی ٹھیک ہے مالک منظور تے قبول فرمائے ملک صاحبانہ دے جتنے مرحومین اس جہان فانی دلیلت فرما گئے مالک انہوں کروٹ نال جنت اور فردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے بہت منظور تے قبول عبادت ہے انشاءاللہ عیسائی دی مہینہ دے وچ اس سے آدھے میں جتنے ملک دے نام والد آخرین علام تشریف بیار ہے انشاءاللہ اپنے ٹائم پہ پڑھ سے تو ہن جناب دے سامنے ذاکر احباب مداحی آل محمد بالواجب الاحترام واجب القدر عزت امام بحران بصیر سید مور یافتہ لاکھن ملک پاکستان دی نامت شخصیت جناب ملک زہر بادشاہی آپ مظفر گڑھ انہوں دے بعد ذاکر احباب شہنشاہ کسیب ملک پاکستان دی نامت ہستی شہر آل عمران فخر علاقہ جناب خان چمر عباس خان بلو آفتاب کا بلوچہ وہ خطاب کرسن بآواز بلند ہدیہ امام زمانہ بلند تر صلوات التماس دعا برے ظہور امام الزمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزکات وانبت متیاہو فیہا طویل یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدتو اویسینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی کریم اللہ عبادت منظور فرما عظیم ذکر عظیم دربار دعا مندی قبولیت جاہ مجلس حسن ہر عبادت دا نتیجہ دعا ہے ہر مجلس چپیل کردہ رانا بندہ ساری رات عبادت کریں در آگے دعا نہ منگے عبادت موت ماری میں دیئے منگڑا ناوی چھوکا کیوں مالک عزاداری قبول فرما پھر واجب الاحترام دی محنت قبول فرما جو مومنین مومنات نے اج جس ذکر پاک کی چیز سگی دے جڑے جڑے رنگی چدامے درمے سخنے قدم عبادت چھمار فرما مالک حاضرین مومنین دن ایک شرعی حوائج پورے کر اور رزق عطا کر جڑا مشن مظلوم ایک کربلات خرچ شبیر دے پتر دے 40 سال رت رومن نواستے جو مومنین مومنات جن جن مقام تے بیمار ہن شفاء کلیت دھوپاں تے باون علی سین دا واسطے پڑیاں جولیاں اولاد نرینہ واسطے سکھ دین حیاتی والے ماتمی بیٹے حاضرین مومنین دن ایک شرعی حوائج پورے کر اس قابل بنا امام زمانہ دی زیارت مشرف آقا ولی الامر دے ظہور تاجیل سادات دے ویڑے واسپوں میں بھیڑ بھرا دپلو بدھاوے سیدان دے گھر خوشیاں میں زیارت دے قابل بنا مالک دعاوں قبول فرما اللہم صلی اللہ وآل محمد دعاوں دی قبولیت واسطے مل کے با جماعت صلوات پڑھو ڈھیر سارا مجمع صادق آل محمد فرمیندن اس بندے در رزق کدی کمی نہیں آندی جڑا زندگی خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا رہا
وعدہ ہی وفا ہو گیا، جناب دیا زیارتوں کا شرف حاصل ہو گیا، مخصوص دیئے ڈھیر ساری نوکریاں شبیر دے ہر مدہ خام دیا مناسب جن ٹائم اچ مکمل مجلس پڑھنا چاہوں۔ ابتدائی مجلس ہے حق بنے تا زبان ہلا کے تائید کرنی ہے، نزدیک کعبے دے بابرکت اے قدم علی دی ماں دے۔ مجلس میں شروع کر رہی تھی، بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر۔ نزدیک کعبے دے بابرکت اے قدم علی دی ماں دے، در بند دیکھ کے رک گئی بی بی ہویا قدرت دا ارشاد دے۔ کیڑی گل ون جبریل تو جلدی کر، پیا آندہ ہی استاد سارے گھر کوئی حیدر نیتا ہونے ون کند کعبے دی ڈھار۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کر، سلامت رہو سلامت رہو بھائی، بسم اللہ۔ توری محبت کو دیکھ کے بزرگان دا حکم تھے تو میرا دل ہے اپنے بزرگ محترم فردوسی پاکستان فرزدہ کے آل محمد بابا نظر حسین جھنڈیر صاحب دیاں 4:17 پڑھا جو حکم دیتا نے ہن حق بنے تو زبان ہلا کے تائید کرنی ہے۔ علی بادشاہ دی مہر لگ دی ہے، وقت ممبر تے پڑھ دے جڑا بندہ بولنا ہے بیٹھے لکھ دینے، دنیا کمینی کمینیاں دی بن کے شریفاں تو ممبر کھسیں دی رہی۔ یہ لوگ دا میں آ رہے ہوئے، بسم اللہ کر، میں بسم اللہ کر، میں بسم اللہ کر، ہاتھ کہنے محتاج نہ ہوں، بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر، اے تصور بسم اللہ۔ اے دنیا کمینی کمینیاں دی بن کے شریفاں تو ممبر کھسیں دی رہی، لکھ دن حلالیاں کڑے کے جلا وطنیاں نت حرامی مقرب بڑے دی رہی۔ بسم اللہ کر۔ تو آدھے مجمع تشریح دی ضرورت ہے کوئی نہ، جھنڈیر دے کلام دی سمجھوں کو آن دی جڑے بندے دا تاریخ نال واسطہ ہوئے تے پڑھے لکھے چہرے بیٹھے ہو 34-70 دے تو آدھے چہران دے میں زیارت کرنا چاہنا۔ وقت سنو، یہ دنیا کمینی کمینیاں دی بن کے شریفان تو ممبر کھسیں دی رہی، حلالیاں کڑے کے جلا وطنیاں نت حرامی مقرب بڑے دی رہی، لکھ دن ہمیرہ کداہی صفورہ بن انبیاء دے وسیع نت ستیں دی رہی، چڑھا پشت خچر ہوتے بکریاں کو تجربے کمانا دے دی رہی۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، سلامت رہو ممنون کھڑا بھائی، ممنون کھڑا، بسم اللہ کا۔ چڑھا پشت خچر اتے بکریاں کو تجربے کمانا دے دین دی رہی، بسم اللہ کرنا۔ ڈھیر ساری دعا کر چھوڑی نے تو کوئی بئی جگہ ہوئے تو میں تھیں چھوڑ دے وہاں، لیکن اگلے 4:17 ہی پڑھ دا جو تورا میار ہے۔ لکھ دن بڑا بھولوں اجمائیاں کو نچائیوس، ہائے ہائے، بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر۔ بڑا بھولوں اجمائیاں کو نچائیوس، خان صاحب دعا کرنی ہے، بڑا بھولوں اجمائیاں کو نچائیوس تے من آئے کرتب نکھیں دی رہی، متاں کفر دیاں چڑیاں ماریا ونجن تاہی شہباز دے کھم کھوہیں دی رہی۔ سلامت رہو، بسم اللہ کر، میں بسم اللہ کر، ممنون کھڑا جی، مولا قبول کرے، بسم اللہ کر، بسم اللہ کرا۔ بڑا بھولوں اجمائیاں کو نچائیوس تے من آئے کرتب نکھیں دی رہی، متاں کفر دیاں چڑیاں ماریا ونجن تاہی شہباز دے کھمب کھوہیں دی رہی۔ چلو تو سا محبت اتنی کر چھوڑیے تو اگلے 4:17 میاں تو حوالے کرن جنہوں نے حکم تھا۔ ایک منٹ میں رو دیکھنے بھئی، دمشق دا شہر علی دا دشمن لانتی بیٹھے کرسی تے، آدھا بیٹھے حکومت میری، دولت میری، فوج میری، میرے شہر علی دا نا گھنانا لریحہ کوئی نہیں، توری محبت بھی پڑھیں دیئے۔
وزیر اپنی جات اٹھے آدھے دور نوان تڑے شہر علی دے منن علی ایک مومنہ مستور ہے صبح اٹھ دیئے نماز پڑھ دیئے قرآن دی تلاوت کریں دیئے قرآن کو ہاں نہ لین دیئے تیرے گھر ہی وین دیئے ساڑے گھریں چی وین دیئے تیریاں عورتاں کو دسیں دیئے ساڑیاں عورتاں کو دسیں دی ودی ہوں دیئے اے آیتی میرے پیر علی دی شان ہے کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بسم اللہ کر بسم اللہ میں بسم اللہ کر وہاں کہ جلدی کرو عورت کو گرفتار کر کے میرے دربار اچھ کے مومنہ مستور ہی صدر نے بھی حاکم دربار اجاد کی تھی پتہ لگ گئے اس جو علی دی محبت دے امتحان شروع ہو گئے توجہ ہے میرے پاس فردوسی پاکستان نکلم گئے بس فضائل دی آخری 17 پتہ لگ گئے اس جو علی دی محبت دے امتحان شروع ہو گئے ٹور پئی اے بیٹھے کرسی تے لفظاں دی لطف گنن والے لوگ بیٹھے ہو ٹور پئے اما میرے سلام جواب نسلی تائیں دی آنکھیں چاک پا کے ادھی پوچھ سکدیاں تم میرا کیڑا پتر ہے اما جو سدائی وہاں کہ اما عمر دا تقاضا ہے میں تیرے پتران جے نا تو میں تے کو سدائی این واسطے ہے علی اور میں ہم زمان بادشاہ جتا 10 دفعہ علی دا نا چاہنی ہے ایک دفعہ میڈا نا ہی چاہتا کر کمر اسمون وانگو جھگی محبت علی چلے فنگ سدھی تھئیس ادھی آکے جگ پا کے کھڑی آدھی تھی منصف لئینا کی میں تے کو نفس خیر الورا دے برابر گنا کیا بات ہے یار کیا بات ہے کیا بات ہے بسم اللہ کر بسم اللہ کر بسم اللہ کر تھی منصف لئینا کی میں تے کو نفس خیر الورا دے برابر گنا آدھی غضب ہے نجاست دے پتلے کجے مقصد انما دے برابر گنا تے مردود نمرود ثانی کو فخر خلیل خدا دے برابر گنا تے مردود نمرود ثانی کو فخر خلیل خدا دے برابر گنا لو والے سارا دین بولیں دے رہو میں کوئی ذری دی قسم ہے توڑی داد تھوڑی ہے قلم دا وزن ڈھیرے دی آنکھ چک پا کے آدھی حماقت کسی جے نقش فنا کو چا وجہ بقا دے برابر گنا علی تا ہے ارشاد آلانت کو میں نالین پا دے برابر گنا بسم اللہ بسم اللہ کرو مل کے با جماعت صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین الصلاة والسلام اشرف الانبیاء مرسلین صلوات سید العرب مکی المدنی گلفی شانہی وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات
صاحب دا جے وال میرا میں بسم اللہ کر سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب غریب یاری غریب میں بھی آدھا چھٹی قید بیمار دیوں تے جڑا گاس کڑیاں دے رائے گئے زندان دے درد آئیوا گول قیدی نقصان گرے دے نوکر بابا نوکر جی بابا نوکر بسم اللہ کر 15 رجب دا محرم تو گھاٹ نہیں ہے آج حسین بچاونا لی دنیا تو ٹری ہے نوکرہ چھٹی قید بیمار دیوں جدا گاس کڑیاں دے رہ گئے زندان دے درد آئے وہ گول قیدی نقصان نوکرہ چھٹی قید بیمار دیوں جدا گاس کڑیاں دے رہ گئے زندان دے درد ہے وہ گول قیدی نقصان گرے دے رہ گئے اور جنہ دیا لگیرہ جماعت لکھا ہے 1400 سالوں بین روندے کیوں دے آئے جے کو کفن بیمار پوا نہیں سگیا یوں بھیڑ دی کفا رد آگئے باگرہ دے اٹھی دیکھ معصومہ دنویر دے دے بسم اللہ جی بابا اے موزے علی دی نوکر ہاتھ نہ جوڑو بابا میری نوکری بسم اللہ چھوٹی قید بیمار دیوں جدا گاس کڑیاں دے رہ گئے زندان دے درد ہے وہ گول قیدی نقصان گرے دے رہ گئے روندے کیوں دے آئے جے کو کفان بیمار پوا نہیں سگیا یوں بھیڑ دی کفا رد آگئے باگرہ دے اٹھی دیکھ معصومہ تنویر دے دے جی بابا نوکران کوئی باز نوکران جی بابا چھوٹی قید بیمار دیوں جدا گاس کڑیاں دے رہ گئے زندان دے درد ہے وہ گول قیدی نقصان گرے دے رہ گئے روندے کیوں دے آئے جے کو کفان بیمار پوا نہیں سگیا یوں بھیڑ دی کفا رد آگئے باگرہ دے اٹھی دیکھ معصومہ تنویر دے دے
بس رو پائیو ڈا محرم تو گھٹ نہیں میں پہلے آکھے اج ہی دکھاں دا نہیں حسین بچاون علی دنیا تو ٹری زنجیر تھک پے ہائے ہائے بسم اللہ کر ازادار چلو لفظ دیتا نے پتی تھوں پڑھا ڈا محرم کربلا شبیر کو دین بچاون تے لگے 9 گھنٹے جگر روے چاچا جی بندہ آئے کرنے شبیر کو ڈا محرم لگے 9 گھنٹے دین بچاون تے بھین کو حسین بچاون تے شام اچ پورا سال واہ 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 یہ موضوع نہیں علی دی دی دا نو کرم بسم اللہ جوانی امانو بسم اللہ بابا نو کرم بھین کو حسین بچاون تے شام اچ پورا سال لگے جت بھراواں نال نہ سامنا وہ تو بیوہ بھر جائیاں نال آئیے میں بسم اللہ کروں 1 سال شام اچ مسلمانوں دی مہمان رہی ہے جندی ذری تے مکان ڈے منایا بیٹھے یہ جانے تری اکھ جانے مسافر شام سین جانے 1 سال دے امن نبھاون تو بعد چلو پرانے زدار ہر جات میں نہیں پڑھدا رہندا میرے بزرگ محترم فردوسی پاکستان جھنیر صاحب دا لکھا ہے پرانا بندے سیدادیاں دی پوری غربت انہاں 4 سطرنچ بند کیتی ہے جے تو مکان ڈے سکدیں پڑھ دے رہنے 60 ہجری ادھرات دے ویلے جڑے شہر مدینوں اٹھے 61 ہجری وچ کربل دے گئے 2 پہراں وچ اٹھے آئی سفر دی 5 بیٹھ ہجری جدا شام دی قیدوں چھٹے کردو جا چہلم شاہ شہدہ دا کی میں آودنا تے اٹھ بسم اللہ بسم اللہ بسم اللہ جی بابا جی کراں بسم اللہ کراں 60 چ وطن تو ٹری 61 چ بھرا کٹھے علی دی دھی دی نسل مکی بیٹھ دا چن علی دی دھی شام دے نور محل چ ڈٹھے چلو تو روندہ جو پائیں تو میں پڑھی آماں فردوسی پاکستان دا اگلا بند یاد آگئے سن بیٹھ سفر دا چن چڑھ پے میری سین ڈٹھاوے چھاوے پچھا عمر دی قیدن چند دے ہاتھ چند زہرہ 2 پیغامے رو رو کے بیٹھی آدھی میرے حسین کو آنکھیں نہ رنج تھی میں رہیاں ہون تے رتھی میں وچ تکبیر اسلام آسا حسب الوادہ تیرے چہلم تے کرے فکر نویر ایمان بسم اللہ بسم اللہ بسم اللہ حوصلے نال بابا حوصلے نال میں بسم اللہ کرا آسا حسب الوادہ چہلم تے کریں فکر نویر امام ہے سال دی قید تو بعد میں آپ بھی سفر کرنے نوکریاں ڈھے ساریاں مقصد تے آواں سال دی قید تو بعد بیٹھ دا چند علی دی دی شام دے نور محل چ ڈٹھا میں تو دے دا کھڑا ادب سنن والے لوگ بیٹھے چاچا جے سوال کیتے تو سن بطول زادیاں کو مسلمانہ شام اچ زندان ہو دیتا ہے جندی چھت کوئے نہیں واہ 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 بسم اللہ کرا اے بغیرت دربار اچ بیٹھے 71 تاریخ دی میں اپنے مقصد تے آواں وزیراں کو بیٹھا دے میں کچھ شام دے لوگاں دے تاثرات دسو ان درباری اٹھے آدھے جے پوچھی تو سن حسین کس گیا
جڑا تے بطول زادیاں کو زیور پوائیں عادت کمائیں دسے نا ایڈا اثر ہوئی جتنا جیت تھی سکدئی قائدہ رہا کر جڑا پہلی دفعہ یہ شام سیدو میں کو معاف کرے انہا درباری کڑا دے جڑا پہلی دفعہ شام چاہیے عورتوں کو پتہ کوئی نہ جولیاں بھریاں ہانے استقبال کیتے ہونے عادت کو میں دسے نا جڑن دا خطبہ پڑھے سنا دربار اتے عورتوں کو پتہ لگے ظالمہ کس سن سے جڑا ڈیوٹی ختم کر کے راتی گھر وینے سادے چولہے چبا نہیں ملے کھانا نہیں پکیں دیاں جنہ دے کیا کو کھانا کیوں نے پکایا دیوار اچھ متھے مرے دیاں کند کر کے آدین ظالماں تساں دا دے ہاوے کوئی باغی مارے ساکو پتہ ہی ہون لگے تساں محمد دا گھر ہو جاڑے تساں سید آدیاں کو بازار ہے کرائے بسم اللہ بسم اللہ بسم اللہ نو کرا بھائی نو کرا انہا اوکھے جملے دا حکم کی تہانے مولا تری محنت قبول فرماوے جتنا جلدی تھی سکدئی زیور لہا تھکے نہیں آدھے حسین جے ماتم کرنا ہے بیٹھے 15 رجا بھئی علی دی دھی دی غربت کھڑا پڑھنا غیرت تلیو دربار اچ بے کے بیٹھا آدھے میں سجاد کو سڑے ساں ایک آدھا ترے زیور لہنا میں کو بابے دا خون معاف میرے بزرگاں دے لکھے ڈوڑن وکھر رنگ جھنڈیر صاحب نے نقشہ کشی کی تھی جڑے بند جھولیاں پھلے بیٹھے انہاں دے دو بند پرانے پڑھنا چاہنا سپاہی آکے گھارے چڑے شام دیا عورتوں کو پتہ لگا جو بغیرت حسین دے خون دے معافی منگ دے اور ہاتھ کیڑے جڑے اللہ بڑائی بدول دے پترہ دے ماتا بستیں شام دیا عورتاں اتھا آئیں جتھا باس دی سین مٹی تے بیٹھی آئی شام دیا عورتاں علی دی دھی دو ریک کے بیٹھی آدھیں کل خون حسین دی مگر موافی پیا آندھے سمر جفا دا آدھیاں بیٹھے ترے ویر جیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھی آدھا منت کر کے بیٹھی آدھیاں دکھ ایک نہیں دکھ مگوے سن پی سب سے جام قضا دا ہی واسطہ ماں دی چادر دا نا بخشے خون بھرا بسم اللہ بسم اللہ بسم اللہ ماتم قبول ہونے ہاتھ نہ جوڑ بابا جوانیاں مانو حوصلے نہ ہی واسطہ ماں دی چادر دا نہ بخشیں خون بھرا آگا ہائے ہائے تاریخ تیرے بچے جان دے نہ تھکانا لے لوگو ڈھلی رات دے ٹائم میں مقصد تے آگیاں بغیرت دے بغیرت سپہی ٹرن جتھا پیو تے پتر زنجیران دے مسلح تے بہ گئے کیسے کیسے لوگ قبرن سمگے ادب دے لفظ پڑھانا لے پڑھ دے راندن کربلا تو بعد ایڈا پیار اللہ ہی پیو تے پتران دا سجاد اٹھی وی ہاں باکر کوٹھنا پوندا ہی واہ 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 بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام جوانیاں مانو پیو اٹھے آ پوتر اٹھنا پوندا ہی جی ہائے ہائے بسم اللہ کرام میں دادا بکھڑا پڑھنا بھائی بسم اللہ کرام پوتر بہوے آ پیو باندھا آئی سیدو میں کو معاف کرے آپ لفظ دیتا نے بغیر تکیڑے رنگ چاہ کے اٹھائے سڈین ہاشیہ نہ رو میں نا میں معافی منگنا سڈا نہیں نیا کے زنجیر ہرائیں رات ودھیس میں کو قیدی چسنے آ میں دے زخم دکھائیں نہیں کیوں حاکم یاد کی تی سیدہ دے جول میں آوے سا کوشش پیوتے پتروں کو کی تیئے اے بھی بزرگان دا لفظ کڑی تے کڑی جو لگی ہے نا پونجاں پہاڑے نبوتیاں مچھلیاں دریائے عبادتیاں جڑیاں 13 ضرباں تو بعد ستیاں قدام ہیں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں علی دی دیویں آئی جی میں جکی جاتے پانیاں دے میں دے لٹے پور دا ملا بچڑا سجاد ڈھلی رات لیکن تیار ہیں
پھپھی اماں پیشی تے ونجنے سمجھیں تا لفظ زندگی دا رومن بھائی جان این لفظ اچ بندے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو جنا کسنا پیشی تے ونجنے اشارہ کر کے ادینہ مستوراں کو اٹھاواں نہیں پھپھی اماں میں کلا ونجنے بی بی آدھی پہلے تک دا کلی پیشی نہیں بھی بھول گئے واہ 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 بسم اللہ کرنا بسم اللہ کرنا بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا جی بابا جی بابا جی بابا نو کرنا پھپھی اماں میں وعدہ کیتا ہے بی بی آدھی جتنی دیر ناس ہیں میں بطول دی دھی دروازے تک کھڑی رہا سا بی بی آدھی گبرا نہیں ہون میں کو کھڑن دا دا آندے ہائے ہائے ٹور پین پیوتے پتر ختم تمید بے غیرت کرسی تے بیٹھے نمازی پیو پتر سامنے آئے کھڑن زندگی پہلی دفعہ بے غیرت تیرے امام کو بیٹھا دے حسین دا بچڑا میرا سلام ہوگی جہاں سمجھے ہوں آئے کیتی رات رو کے آدھے تک واج پتہ لگے میں سجاد سلامہ دے کاملہ کیوں سڑائی تیرے زیور لہنا بابے دا خون معاف کر ظالم آئے دا بے وارث نہیں اللہ بھی وارث پانچ وارث ہیں اصل وارث ہوئے بابے نال نہیں بلندی تے چھتری بازار تو رہی ہے ہائے ہائے جندی ذری تے مکان ڈے بڑھائے ہوئے پھپی کول پتہ کریں نا چاچا جی اس لفظ کو تو سب پرانے زدار ہو ذہن جگہ دیوائے زندگی دا رومن بندے تے میں تمید بھی مکئی کھڑا ڈھلی رات شام دا زندان ہے قید امام ہے پھپھی دے سامنے آکے گلچ بہیں پا کے کھڑا دے پھپھی اماں مبارک ہوئی سجاد دے رات بری ڈاڑی تے بوسا دے کے آدھی مبارکاں جو رہنے میڈا کوئی اکبر والا ہے واہ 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ حوصلے نال حوصلے نال میڈا کوئی اکبر والا ہے پھپھی اماں اکبر نہیں والا ظالم آدھے تیرے زیور لہنا کہ بھی آدھی کو آکلی دی دھی پئی آدھی تیری شام تھک پئی میں تیری شام نو فتح کر چھوڑے کہ بھی آدھی جڑا کہ ملک دا فاتح ہوئے اندھے مطالبے ہوندن جڑے شام گئے ہو جڑے نوے گئے مولا گھن منجے وانج دیکھا سی آزادیاں دا خرچ کتنا تھئی علی دی دھی شام اچ بھرا کو زندہ باد کی میں کیتے رسو پھپی اماں مطالبے انہاں مطالبہ دا حکم کیتا نے پچھلے سال شام بی بی دی ذری تے کھڑ کے میں یہ وین کیتے ہیں جڑے بندے جھولیاں پھیلے بیٹھے انہاں دا حکم ہی رسو پھپی اماں ایک سال دے امن نبھاون تو بعد جعفر تیار دی پاک نو شام اچ مسلمانہ تو منگا کیا ہے پہلا مطالبہ یوکا سجاد دے گل اچ بہن پاتی انس بی بی آدھی ای ظالم کو آگلی دی دی پی آدھی میڈا پہلا مطالبہ لکھ دے میڈا حسین نمازی آئی بی بی آدھی ابھرا دی محبت جگ زال میں شام دی قید دی بہنی رہیا میں باغی دی بہن صدی دی رہیا نوکران بابا بسم اللہ کر بی بی آدھی کو آگلی دی دی پی آدھی میں ڈاگلا مطالبہ لٹ کر بلا دی دے سارے شہدہ دے اور جنہ دیا لکیرہ جماعتم لکھا ہے بی بی آدھی میرے حسین دا کمیل دے بی بی آدھی میرے حسین دا سار دے جڑا بندہ آدھے میں قرآن دا جا نہیں آنا اگلا مطالبہ یو جی آئی در امام میرا دو تھی بودر دے گل جبائی باقی آدھی کو آگلی دی دی پی آدھی مدری نینے نان دے میں نے حسین دے انگل والا دے بسم اللہ
بسم اللہ بسم اللہ نوکرہ بڑے حوصلے نال نوکرہ بسم اللہ کرا جی بابا علی دیاں دیاں راضیوں نے نوکرہ بی بیاں دی گواگ میں نے حسین دا کمیل دے میں نے حسین دا سار دے ہوئے مبلی نندے میں نے حسین دی انگل ولا دے بی بیاں دی ایک مقام دے ہوئے ججان دا گٹھائے میں بھرا گراج گرونی گوئر بی بیاں دی ادرائے ماما لوئن بشیر مہاریور تے سن کے آئے کر چھوڑیے بشیر دا نام آئے غیرت خدا دی رات ودیر پودر دے گالے جو بھئی باقیہ دی سجاد میں جان دیا تو میں دا غیرت مریر امارو ہیں دیا گالے بشیر غیر مارا میں تو علی دی دیا بی بیا دی سجاد میں جو دیکھ شام جو میں بغیر دادنا یاد نہیں کی دے شام جو میری پہلی پیشی آئی بشیر پانی دا چھڑگاوا دا کریں دائی منا دیا لیلان کی دائی نمالی دی بین آگئی ہر کوئی میں نے محمد دا جائی نہ وڈا غیرت مندائی اکام دے ہاتھ نے کیا دائی میرا دنار کربلا سم گئی ہویا اور دری جنتی شام نائی ہویا تو علی موضوع نہیں تو کیا ہے یہ موضوع بابا جی بابا جی بابا جی بابا توڑے جگر دا درد نو کرنا اکان دے ہاتھ دے کیا دائی براد نال کربلا سم گئی ہویا دری جندی شام نائی ہویا تو علی دی نوکرہ تھکے نہیں پہاڑی مسائب دا جوانیاں مانو بھائی جنجڑے بندے جو ہوریاں پھلے بیٹھے ہو دور پین پیو دے پودر بے غیرت کرسی دے بیٹھے تیرے امام رات رو کے کڑا دے لٹ کربلا دی دے سر شودا دے اترا امام علی بشیر مہاری دے اللہ والے اترا امام دا نام آئے جیڑا بے غیرت دی کرسی چھوڑ گئی آدھے سجا جنہ وطن تو ڈرا ہوئے چراسی ماما لئی کربلا جو ڈرا ہوئے دروجہ ماما لئی آدھے نہ غریب آگائے ہون ترائے ماما لگیوں مغلا لیا دادے ہوئے ماما مغلا جیڑا پور باجو آدھے کوئی مسافران قبرستان سام گئی ہے نوکرہ بسم اللہ کرام اوکھے لفظاں تے آگیا جڑا بندہ کرام ہے رونا میں بسم اللہ کرام ٹھیک کر دوڑیا بسم اللہ کرام میں نو کرام غیرت تالے بے غیرت دادا بیٹے سجاد تو جاننا ہے تیرے بابے کو ایک لٹن اللہ تک کوئی نہیں میں اپنے بزرگاں دا لکھو ہے پرانا بند پیے پڑھنا آدم کرتے چھتری ریاستان دے لوگ ہیں آدھے کوئی مال کی نہیں گیا کوئی کی نہیں گیا جیڑا بچ گیا دینا جیڑا نہیں بچا ہوں دی قیمت رہنا فردوسی پاکستان دا لکھو ہے پرانا بند قیمت نام ہے رات رو کے کھڑا دائے فردوس دی سائن دا مال ہی نہیں دنیا دو نہ دا مال وے جبر کے نا بران محال رو رو کے کھڑا دائے میں نے پیو دی امیر دا کیا جیسے جی بابا بسم اللہ کرا آخری ڈومو ہرا لے وینڈ جڑا بندہ تھک نہیں گیا اوکھے لفظاں تے آگیاں بے غیرتہ دے سجاد میں سنے بین بھرا دی وکری عرفہ دائی آدھے جہدی سانگ دے سانگے چھتری بازارہ چتو دیئے آدھے شام اچ بھیڑ دے بھرا دی محبت دے امتحان گھرنا حسین دا سر رکھ دا صندوق جو بھیڑ سڈے بھرا لگا ونجے اور جڑا بندہ اعتراض کریں دے جڑے شام دے زوار بیٹھو میری گواہی دیوا ہے آج یہ مقام موجود ہے دربار یزید دے نال جتھا بھیڑ بھرا کو صدائی پھوپی دے سامنے آیا کڑے پھوپی اما
ظالم موزہ منگدہ ہے بی بی آدھی کواں گلی دی دھی بھئی آدھی ایک مطالبہ میں نہیں ہے بی بی آدھی شام جاجوں میں منا دی کراوے بی بی آدھی آج اور دندراشوں ہوئے بی بی آدھی شام دیاں وزدیاں دیکھیں میں پھرا کو سنے دی کی اور میں دا حسین بھیڑ دوادہ کی نو کرم بسم اللہ کرن جی بابا بڑے حوصلے نال غیرت تالو 5 منٹ نین گزرے منا دیا لے اعلان کے میں نے دیکھے جڑا بندہ جھولیاں پھلے بیٹھے منا دیا لے اعلان کیتا ہے اور تندر آشاد علی دی دھی سجاد رٹھے امام اجازت تیرے بابے کو سڑے دیا اللہ والے جڑے عدم سن دے رہاں دے بزرگاں دے رہاں دے توری دھرتی دے اشارہ پیا کرے نا امام اجازت رہتی ہے میں کو ممبر دی قسم علی دی دھی خاک شفا دی چادر سر دلائی ہے پہلا ویڑ کر کے آدھی حسین بھیڑ رول گئی ہے جو جوینی آجی آئی نگری شام دی حلی ہے رو رو کے بیٹھی آدھی رلے آیا سے میں گلی ولی وینیا آدھی حسین قیدر بھیڑ نوکران کربلا بڑا یہ نوکران آدھی شبیر قیدر بھیڑ وطن ولی وینی آئی غیرت دالیو صدوق دا تالا ٹھٹا ہے دیر بی بی انجھولی ودھائی کھڑیاں ہیں پہلے نمبر دے لاہور علی سین جھولی چھوڑی ہے رو رو کے کھڑیا دے میں دا نوکر دی بھیڑا دوجہ نمبر دے علی دی بھیڑا دی جھولی چھوڑی ہے رو رو کے کھڑیا دے میں دا خالی جھولی آلیا آدھی بھائیوال کھڑیا جنی زلی تے مکانڈے بڑھا بیٹھے علی دی دی آدھی حسین قیدر بھیڑ وطن بھائیوے دی آئی شبیر دا سار پرواز کی دے لبن جوین پیان دے ہو کے نگئی ہے اور میں دی علفات ویج جائے آنکھی گئے دانی بھائی میں دیکھ رہا اچھا جے ماتم دے جڑ گئے نو کرا تھکڑا دا میرا خون ہی نہیں جڑا بندہ قدام دے رونا میں نے بزرگ چھڑیر صاحب دے لکھویا پرانا ویڑے جندہ ویڑ حمات میں نہیں تنو کرا بسم اللہ کرا قیامت دا منظر آئی بھیڑ دی جھولی ہے لو والے ہو میں کو ممبر دی قسم میں بھیڑ دی جھولی بھیرا دا سر لگتا ہے علی دی دھی رنی ہے نگری شام دی حلی ہے بھیرا دا سر دے بہسا دی دل رو رو کے کھڑیا دے رب بند چھڑائی اولی رات رہائی آویر پیارا وطن جلا ہے رو رو کے دیا ہوئے جل وسو اور جی میں وسد ہاسے مومنین